دا نام حسین جو ہے دا نام حسین کہ جندا نانا پاک رسول دے امت جس دی زارا بدولے دا نام حسین جو ہے دا نام حسین ملتے اکھون کل قیامت علی دیوار حضرت حسین دے نال محبت کرن والے دا نام جدو لشت دے اندر آنا ہے تے جڑے بلند آواز نال اس مجمع دے اندر حضرت حسین دا ذکر کریں دینے کل قیامت علی دیوار محبت کرن والے وچ نان کیوں دا نام حسین جو ہے دا نام حسین آخری جملہ پڑھا کہ جڑا کاری ہے قرآن دا دے محافظ غنی عثمان دا دا نام حسین جو ہے دا نام